الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. كانت تشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفسه من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
یا ایھا الناس اتقوا ربکم واخشوا یوما لا یجزی والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير قال الله تبارك وتعالى في القرآن المجيد قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون بیلی تے ہر کوئی آکھے بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا نہیں کوئی بیلی اس ویلے دا نہیں کوئی بیلی اور جدوں جاسی جان اکیلی اے دشمن نرے تے خوشی نہ کریے دشمن نرے تے خوشی نہ کریے
یار سجنا وی جانا اے دیگر ویلا گزر گیا محمد اے دیگر ویلا گزر گیا محمد تے اوڑک نوں پچھتانا تے چنگی مندی اے سجنا کولو سو واری ہو جاندی اے چنگی مندی سجنا کولو اے سو واری ہو جاندی تے یار یاراں دا گلا نہیں کر دے تے یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی تے دکھیے دی گل دکھیا جانے تے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں ماپے جنان دی موت نے مارے ماپے جنان دی موت نے مارے تک تک روندے قبراں تے پاس کرو نہ روو اکھیو تے پاس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں تے جیندیاں دکھ مکدے نہیں اے جیندیاں ہوندیاں اے دکھ مکدے نہیں تے مک جاندے نے مویاں ہر قسم دی حمد و ثنا ہر قسم دی کبریائی بڑھائی بادشاہی وحدائی یکتائی اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے اور انگنت لا تعداد بے شمار درود و سلام کائنات دے امام شیمہ دے ویر حلیمہ دے بدر منیر سرور کونین دے والی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے درود و سلام بیچن تو بعد تو صحابات دے سامنے قرآن مجید دے جس مقام علی شان مقام علی شان کو بیان کیتے اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید دے 21ویں سپارے دے اندر سورۃ لقمان دیاں آخری آیتاں انہاں دے اندر اعلان فرما دیتے یا ایھا الناس اتقوا ربکم واخشوا یوما لا یجزی والد عن ولدہ ولا مولود هو جاز عن والدہ شیئا ان وعد اللہ حق فلا تغرنکم الحیاۃ الدنیا ولا یغرنکم باللہ الغرور اے لوگو اللہ ذوالجلال دے کولو ڈر جاؤ خشوع و خضوع والے بن جاؤ عاجزی والے بن جاؤ انکساری والے بن جاؤ یوم لا یجزی والد عن ولدہ اس دن تو ڈر جاؤ جس دن جزا تے سزا والا دن ہوئے گا جس دن کوئی اولاد والدین دے کام نہیں آئے گی تے والدین اولاد دے کام نہیں آن گے ولا مولود هو جاز عن والدہ شیئا ان وعد اللہ حق فلا تغرنکم الحیاۃ الدنیا اے اللہ ذوالجلال نے وعدہ کیتے کہ اے دنیا دی زندگی تے محض ایک دھوکے دا سامان ہے
فلا تغرنکم بالحیات الدور فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور۔ اے دنیا دی زندگی نو حقیقی زندگی نہیں جاننا، اے دنیا دی زندگی دائمی زندگی نہیں، اے ہمیشہ ہمیشہ رہن والی زندگی نہیں۔ اگے مالک ارض و سما نے اعلان فرما چھڑے ان اللہ عنده علم الساعة وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا، کہ بے شک اللہ ذوالجلال دی ذات اے 5 چیزاں اے مالک ارض و سما نے انہاں 5 چیزاں دا علم کسے ہور نو نہیں عطا کیتا، بلکہ انہاں 5 چیزاں دا علم کدے کولے آمد نو وضاحت نہ دساں 5 چیزاں کیڑیاں، تے علم صرف اللہ ذوالجلال دی ذات دے کولے، تے مالک ارض و سما دی ذات تو علاوہ دنیا دا کوئی سائنسدان ہوئے، دنیا دا کوئی فلاسفر ہوئے، دنیا دے اتے بڑے بڑے نبی آئے، بڑے بڑے ولی آئے، صحابہ آئے، تابعین آئے، تبع تابعین دیاں جماعتاں آئیاں، آج بھی دنیا دے اتے اللہ ذوالجلال دے نیک مقرب بندے موجود نے، لیکن 5 چیزاں دا علم کلے مالک ارض و سما نو نہ اللہ ذوالجلال نے دسیا نہ قیامت تک کسی نو ہو سکے گا۔ مالک ارض و سما دا قرآن نے ذرا محبت نہ سماعت فرمانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا قرآن نے اللہ ذوالجلال نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرما چھڑے سورۃ لقمان دی آخری آیت 21واں سپارہ تے مالک کائنات نے اپنی پاک کتاب دے اندر اعلان پھر کی فرمایا ان اللہ عنده علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ اے 5 چیزاں دا علم اللہ ذوالجلال دی ذات دے کولے، اے 5 چیزاں کیڑیاں کیڑیاں اللہ ذوالجلال دا قرآن نے پہلی چیز حضرت توجہ نہ سماعت فرمانا ہے ان اللہ عنده علم الساعۃ، بے شک اللہ ذوالجلال دی ذات واحد ذات ہے، مالک ارض و سمان دی ذات جانن والی قیامت دا دن کدو قائم ہوئے گا، اے قیامت کدو آئے گی، اللہ ذوالجلال دی ذات ہی جانن والی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے کائنات ایمان دے کول ایک آن والا آیا ہے، آ کر کے آندہ ہے محبوب پیغمبر جی دسو قیامت کدوں آئے گی، قیامت کدوں آئے گی، اے قیامت والا دن کدوں قائم ہوئے گا۔ نبی پاک علیہ السلام نے پوچھے آن والے دوستا، آن والے صحابیہ سوال کرنے والے اے سائل آن والے اے مینوں ویتے دسنا تینوں قیامت دا کنا کوئی علم ہے، اے مینوں ویتے دسنا تینوں کنا کو پتہ قیامت دا، اے مینوں ویتے دسنا قیامت دا مینوں پوچھنا تینوں کنا پتہ کدوں آئے گی، آندا اللہ دے محبوب پیغمبر جی مینوں تے پتہ کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام نے دسیا اے آن والے دوستا تے ویرا سوال کرنے والے اے میرے کولوں پوچھنے والے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے ان اللہ عنده علم الساعۃ، اے نبی پاک علیہ السلام نے دسیا وے آن والے سوال کرنے والے اے میرے کولوں قیامت دے بارے پیا پوچھنا وے، او جنہاں کو قیامت دا تینوں پتہ ہے انہاں کی مینوں پتہ وے۔ نبی پاک علیہ السلام نے دسیا اللہ ذوالجلال دی ذات ہی جانن والی ہے، کائنات امام نے پھر
اگے سوال کیتے آمدے نے قیامت دا پوچھن والے آئے دسن قیامت دی تیاری کنی کو کیتی ہے کنے روزے رکھے کنی کو نمازاں اللہ ذوالجلال دے سامنے آج دی دے نال ادا کیتیاں اللہ ذوالجلال دے سامنے انکساری نہ نمازاں پڑھیاں نے اللہ اکبر اللہ ذوالجلال دا قرآن آندا ان اللہ عنده علم الساعۃ بے شک اللہ ذوالجلال دی ذات تو علاوہ کسی دے کول قیامت دا علم کوئی نہیں ہاں لیکن اللہ ذوالجلال نے واضح کر دیتا وے دن جمعے دا ہوئے گا 10 محرم ہوئے گی یہ نہیں پتہ کیڑی ہوئے گی یہ نہیں پتہ جمعہ کیڑا ہوئے گا یہ نہیں دسیا سال کیڑا ہوئے گا یہ نہیں دسیا سن کیڑی ہوئے گی لیکن علم اللہ ذوالجلال دے کول ہے ماضی گزرے اودا علم اللہ ذوالجلال دی ذات دے کول ہے حال گزردا پیا وے اللہ ذوالجلال دے کول دا علم نہیں آن والا مستقبل آئے گا مال کے ارض و سمان دی ذات جانن والی ہے ان اللہ عنده علم الساعۃ وینزل الغیث دوسری چیز کیڑی وینزل الغیث جدوں بارش نازل ہوئے گی اللہ ذوالجلال دی ذات تو علاوہ جانن والا کوئی نہیں تیری دنیا دے محکمیاں موسمیات والے جنیاں مرضی ٹلا لا لین جنیاں مرضی ٹیوے لا لین کدی تے اعلان کر دین جنا فلانے دن بارش ہوئے گی فلانے دن طوفانی بارش آئے گی فلانے دن برف والی بارش پائے گی لیکن ہوندا کچھ نہیں دینے جو چڑھدا جی میں مئی جو ہوندا مہینہ پیا لگدا وے آندے نے کسی دن بارش نہیں ہوئے گی اللہ ذوالجلال دی ذات اپنی رحمت نازل کر دیندی ہے پتہ چلیا انہاں دے ٹیوے غلط نہیں اللہ ذوالجلال دا قرآن آندا وے وینزل الغیث دو چیزاں پہلی قیامت دا علم اللہ ذوالجلال دی ذات دے کول ہے دوجا جدوں بارش نازل ہوئے گی جدوں اللہ ذوالجلال دی رحمت نازل ہوئے گی اے دا علم بھی مال کے ارض و سما دے کول ہے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اللہ ذوالجلال دی ذات جانن والی ہے عورت دے پیٹ دے اندر عورت دے رحم دے اندر اللہ ذوالجلال نے بچہ رکھے یا بچی پیدا کرنی ہے اللہ ذوالجلال دی ذات جانن والی ہے آج کل دا جدید دور الٹرا ساؤنڈ دی سہولت موجود ہے لوگ روپے پیسہ لگا کر کے پوچھ لیندے نے لیکن مال کے ارض و سما دی ذات اللہ ذوالجلال دا قرآن آندا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ویہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ اکبر اللہ ذوالجلال للہ ملک السماوات والارض زمین و آسمان دا بادشاہ اللہ وے اللہ ذوالجلال دی ذات جانن والی للہ ملک السماوات والارض اللہ ذوالجلال دی ذات مشکل کشا زمین و آسمان دی اللہ ذوالجلال دی ذات یہ حاجت روا اللہ ذوالجلال دی ذات یخلق ما یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ وہ چاہے تے کچھ بھی پیدا کر سکتا وے یخلق ما یشاء وہ جو چاہے پیدا کر سکتا وے یہب لمن یشاء اناثا وہ چاہے تے تیاں دے دے وے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ وہ چاہے تے پتری پتر عطا کر دیندا وے حضرت شعیب پیغمبر اللہ ذوالجلال دے بڑی لاڈلے پیغمبر نے تے مال کے ارض و سما دا قرآن آندا ہے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا حضرت شعیب علیہ السلام نے اللہ ذوالجلال نے مدین دے علاقے دے اندر نبی بنا کر کے بھیجے آوے اللہ ذوالجلال دے بڑی لاڈلے پیغمبر نے اللہ ذوالجلال نے تیاں دے دیتیاں نے تے پتر نہیں دیتا وے اللہ ذوالجلال نو کوئی پوچھن والا کوئی نہیں حضرت یعقوب پیغمبر اللہ ذوالجلال نے 12 بیٹے دیتے نے تیاں نہیں دیتیاں ایک بیٹی دیتی ہے نا اللہ اکبر اللہ 12 بیٹے
حضرت یعقوب دیاں دو شادیاں نے، ایک دے وچوں اللہ ذوالجلال نے 10 بیٹے دیتے نے، ایک دے وچوں 2 بیٹے تے ایک بیٹی عطا کیتی ہے۔ اللہ اکبر، اللہ ذوالجلال دی ذاتی جانن والی ہے۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ اکبر، اللہ ذوالجلال دی ذات تو علاوہ کوئی نہیں ہو جان سکتا ماں دے رحم دے اندر کیے نا۔ اللہ اکبر، اللہ اگلی تیسری چوتھی چیز کیڑی؟ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، اے جڑا آن والا کل ہے، اے جڑا کل مستقبل دے اندر آن والا ہے نا، اے دے اندر انسان کی کمائے گا، اے دے اندر انسان روزی دا مستقبل کی بنائے گا، اے جان دیتی صرف اللہ ذوالجلال دی ذات جانن والی ہے۔ انسان امیداں لا کے بہ جاندا وے، فلانا دن ہوئے گا تے آ کام کراں گا، اے فلانا دن ہوئے گا تے ایتھے جانا ہے نا، اے فلانا دن ہوئے گا فلانی میٹنگ دے اندر جانا ہے، تاریخ بن لیندے فلانی تاریخ نو فلاں مقام تے جانا وے، لیکن اللہ ذوالجلال دی ذات آندی ہے وَمَا تَدْرِي وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اگے پنجویں چیز کیڑی؟ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اللہ ذوالجلال دی ذات ہی جانن والی ہے، اے جڑی دنیا بنائی، دنیا دے اندر مخلوق پیدا کر چھڈی ہے، دنیا دے اندر جنیاں بھی مخلوقاں اللہ ذوالجلال نے قائم دائم کر دتیاں نے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اے مالک ارض و سما دی ذات ہی جان دی ہے، اے جڑی مخلوق بنائی ہے دی زندگی دے ساتھ کس جگہ دے اتے مکن گئے۔ اللہ اکبر، اللہ ذوالجلال دی ذات ہی جانن والی ہے۔ حضرت سلیمان پیغمبر دا دربار لگے آگے، اللہ اکبر، اللہ جدوں کسے دا ٹائم آ جائے تے وعدہ کاٹا نہیں ہوندا ہے۔ مالک ارض و سما دا قرآن آندا ہے کہ 11واں سپارہ سورۃ یونس سے فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ عَنْهُ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ جدو کسے دا وقت آ جائے گا، جدو کسے دا ٹائم آ جائے گا، زندگی دے ساہ مک جان گے، جدو کسے دی موت دا ویلا آ جائے گا، قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر کو اعلان پہ فرما رہے ہیں، قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ۔ اے محبوب پیغمبر قُلْ کہہ دیجئے، محبوب پیغمبر اعلان فرما دیو، قُلْ کہہ دیو إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ، اے دنیا دے اندر جتنی مرضی جگہ تے پھر لے آجے، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، ایک دن ایسا آنے والا گے، ایک دن ایسا آئے گا جس دن تسی رب نہ ملاقات کرو گے، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ دنیا دے اندر جنی مرضی سیر کر لے آجے، ایک دن ایسا آئے گا اللہ ذوالجلال دی طرف لوٹ کر کے آؤ گے، اللہ ذوالجلال تمہیں خبراں دے کر کے دس رہے گے، فَيُنَبِّئُكُم تمہیں آگاہ کیتا جا رہے آگے، بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ، جو تسی دنیا دے اندر کر کے جاؤ گے تمہیں آگاہ کیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ حضرت سلیمان پیغمبر دا دربار پہ لگے آوے نا، اللہ ذوالجلال دی طرفوں ایک بندے دا ٹائم آیا وے، حضرت سلیمان پیغمبر دے دربار دے اندر انہاں دا بڑا خاص وزیر خلوتا ہے نا، آن والا آیا وے، وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، بندہ جنیاں مرضیاں کوششاں کر لے، بندہ جنہیں مرضی ٹیوے لا لے، اے موت دے کولوں بھجن واسطے بھج نہیں ہو سکے گا۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اللہ اکبر، اللہ ملک الموت آیا انہیں ویکھیا کہ
سلیمان پیغمبر دے دربار دے اندر انہاں دا ایک وزیر کھڑا ہے، انہاں دے کول کھڑا ہے نا، آ کر کے گھورنا شروع کر دیندا ہے وزیر نو، آ کر کے گھورنا شروع کر دیندا ہے نا۔ وزیر حضرت سلیمان پیغمبر دے اگے عرضاں پیا کردا وے، آندا سلیمان پیغمبر جی اے مینوں فلانی چیز پئی گھور دی ہے نا، مینوں ڈر پیا لگدا، مینوں خطرہ محسوس ہو رہا ہے نا، مینوں اپنی جان دا خطرہ بڑا پیا لگ رہا ہے نا، اے ہواواں نوں آرڈر دے دیو کہ مینوں فلانے جزیرے دے اندر پہنچا دیتا جائے۔ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان پیغمبر نے ہواواں نوں آرڈر دیتا وے تے اس بندے نوں فلانے جزیرے دے اندر پہنچا دیتا گیا وے، اوتھے جا کے ملک الموت نے اودی روح قبض کر لئی نا۔ اگلا دن ہویا او جناب جڑا ملک الموت ہے حضرت سلیمان پیغمبر دے دربار دے اندر آ کر کے حاضری پیش کردا ہے، نالے سلام پیا پیش کردا ہے۔ حضرت سلیمان پیغمبر آندے نے آن والے کل بھی آیا سے، کل میرے وزیر نو ڈرایا سی دھمکایا سی، اج کی گل ہے نالے مینوں ماجرا دسنا۔ اللہ اکبر اللہ۔ الہ عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان پیغمبر نو فرشتہ آندا وے، اللہ دے محبوب پیغمبر جی جدوں میں کل آیا بندے دی موت دا ویلا قریب آ گیا سی، اذا جاء اجلهم لا يستأخرون عنه ساعة ولا يستقدمون۔ جدوں کسی دا وقت آ جائے ایک سیکنڈ دا وعدہ گھاٹا نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اور میں سوچیا چلو فلانے جزیرے دے اندر جانا ہے، فرشتہ دستا پہ آ گئے، آندا میں سوچیا فلانے جزیرے دے اندر بندے دی روح قبض کرنی ہے کہ میں حضرت سلیمان نو جاندا جاندا سلام کر جاواں، حضرت سلیمان دے دربار دے اندر حاضری دے جاواں۔ اے کون سلیمان پیغمبر ہے؟ اللہ اکبر اللہ۔ جنہاں نے ہواواں تے حکومت کیتی، جنہاں نے پرندیاں دیاں بولیاں بھی جانیاں، جنہاں دا وزیر بھی خود ہے۔ اللہ اکبر اللہ۔ کون سلیمان پیغمبر ہے؟ جنہاں نے جنگلاں دے درندیاں دے اوتے حکومت کیتی ہے، جنہاں نے جنہاں تے انساناں دے حکومت کیتی ہے، پوری دنیا دے اوتے حضرت سلیمان پیغمبر نے حکومت کیتی۔ دو دنیا دے ایسے عظیم لیڈر گزرے نے جنہاں نے پوری دنیا دے اوتے حکومت گزری کیتی ہے نا۔ اللہ اکبر اللہ۔ ایک اللہ ذوالجلال دا محبوب پیغمبر حضرت سلیمان ہے، دوسرا ذوالقرنین بادشاہ دنیا تے گزرے آوے، بڑا ہی اللہ ذوالجلال دا نیک بندہ، بڑا اللہ ذوالجلال دا برگزیدہ بندہ ہے، ایسا نیک بندہ وے مالک ارض و سما نے ذکر قرآن مجید کر دیتا وے۔ اللہ اکبر اللہ۔ اللہ ذوالجلال دا بڑا ہی محبوب بندہ ہے نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان پیغمبر نو دسیا جا رہا ہے، حضرت سلیمان پیغمبر نو کہا جا رہا ہے نا، اے سلیمان پیغمبر جی اے جڑا بندہ ہے نا ایدی موت دا وقت فلانے جزیرے دے اندر آ چکیا سی، تے میں ویکھیا بندہ ایتھے موجود ہے، موت دا ٹائم اوتھے لکھیا وے، تے میں بندے نو کوریاں پائیاں تے بندہ ڈر گیا وے، تے اونے تانوں کہا وے ہواواں نو آرڈر دے دیو میں فلانے جزیرے دے اندر جانا چاہنا وا، تے فلانے جزیرے دے اندر چلیا گیا ہے، میں اوتھے جا کے اودی روح پرواز کر لئی ہے۔ پتہ کی چلیا اللہ ذوالجلال دا قرآن آندا وے، فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ عَنْهُ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ اور جدو کسے دا ٹائم آ گیا ادو ایک منٹ تے دور دی گل ایک سیکنڈ دا بھی وعدہ کاٹا نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اور بندے دنیا تے آئے چند سال ہے کر کے آیا وے، وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اللہ ذوالجلال دی ذاتی جانن والی ہے انسان نو کیڑی جگہ دے اوتے موت آئے گی۔ اللہ اکبر اللہ۔ اللہ ذوالجلال دی ذات تو علاوہ جانن والا کوئی نہیں، نبی ولی کوئی نہیں بچ سکیا موت دی خواہش دے کولو، موت دے شکنجے دے کولو کوئی نبی نہیں بچیا، تم دن ہے کس کے دجنا بولیا۔ اللہ اکبر اللہ۔ اول بشر لگ دے نے حضرت انسانیت دے باپ پہ لگ دے نے، تیرے تے میرے
باپ لگ دے حضرت آدم علیہ السلام ابو البشر ساری انسانیت دے باپ لگ دے نے مرگے موت دے بستر تے لیٹے نے اپنی اولاد نو آندے نے اے بنے آدم میری گل سنے آ جے حضرت آدم علیہ السلام دی اولاد انہاں دے کول آئی ہے آندی ہے بابا جی کی آڈر ہے آندے نے میں مرگے موت دے بستر تے لیٹے آواں میں مرن دی خواہش نہیں کرنا چاہتا اللہ اکبر اللہ اپنی اولاد نو آندے نہیں بنے آدم جی چاہو میرے واسطے جنت دا پھل میوہ لب کر کے لے آؤ نا تاریخ دیاں کتاباں دے اندر اٹھا کر کے ویکھنا تاریخ دیاں کتاباں دے اندر لکھے آگے حضرت آدم آندے نے اے بنے آدم جی چاہو میرے واسطے جنت دا پھل میوہ لب کر کے لے آؤ چاہو میرے واسطے آب حیات لے کر کے آؤ نا حضرت آدم نے آب حیات دی خواہش کی تھی ایک سکندر عالم دنیا تے گزرے آوے او بھی آب حیات لبن واسطے ٹریا سی نا 17 سال دی عمر دے اندر بیمار ہویا تے اپنے علاقے واپس گیا وے آب حیات لبن گیا وے آب دا مینا پانی حیات مینا زندگی ہے زندگی دا پانی لبن واسطے ٹریا وے حضرت آدم نے اپنی اولاد نو کہہ دیتا وے اے بنے آدم جی جاؤ میرے واسطے آب حیات لب کر کے لے آؤ نا جاؤ میرے واسطے جناب جنت دا پھل میوہ لے کر کے آؤ نا ابن آدم آندے نے بابا جی او دے نال ہوئے گا کی او دے نال بنے گا کی حضرت آدم علیہ السلام آندے نے اے میرے پترو آب حیات لے کر کے آؤ گے آب حیات میں پی لاں گا تے میں جناب کدی موت نہیں ہو آئے گی جنت دا پھل میوہ کھا لاں گا تے میری مرض بھی دور ہو جائے گی اللہ اکبر اللہ حضرت ابن آدم گزرے نا حضرت ابن آدم چل پے نے رستے دے اندر ایک اللہ دے فرشتے نہ ملاقاتاں ہوئیاں نے فرشتہ پہ آندا وے اے ابن آدم جی کدھر جا رہے ہو اللہ ذوالجلال دا قرآن آندا وے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون دنیا دے اندر جتھے مرضی چلے جاؤ دنیا دے اندر جنیاں مرضی سیراں کر لے آ جائے جنہیں مرضی مربے کوٹھیاں زمیناں جائیداداں بنگلے بنایا جائے ایک دن ایسا آئے گا جزا تے سزا والا دن آئے گا ایک دن ایسا بھی آئے گا جدو تہاڈی روح تہاڈے جسم وچوں کڈ لئی جائے گی اللہ اکبر اللہ نوجوان دنیا دے اوتے آیا اچھا کردار بنا لے دنیا دے اوتے آیا اللہ ذوالجلال دا برگزیدہ بن جا دنیا دے اوتے آیا میں اللہ ذوالجلال دا محبوب بن جانا ہے ویکھ تیرے پچھلے مہینے دے اندر تیرے پاکستان دا ایک لاہور شہر ہے اوتے ایک بیگم کوٹ سٹاپ ہے اوتے جناب جلسہ ہویا فضائل صحابہ دے موضوع تے ایک اللہ والا نیک ولی دنیا تو گیا تے کی کردا گیا وے قرآن مجید پڑھدا گیا وے اللہ ذوالجلال دا قرآن آندا وے الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم فضائل صحابہ کانفرنس ہوئی ہے اللہ ذوالجلال دا ولی قرآن پہ پڑھدا وے اولئک الذین امتحن اللہ قلوبہم وہ لوگ دنیا دے اوتوں گزر گئے جنہاں نے اللہ ذوالجلال دی ذات نو منایا وے جنہاں نے اللہ ذوالجلال دی ذات نو راضی کیتا کیڑے لوگ گزر گئے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون او اللہ ذوالجلال دے گروہ دنیا تو گزر گئے نہیں اللہ ذوالجلال دیاں جماعتاں دنیا دے اوتے آئیاں او کیڑیاں جماعتاں صحابہ کرام دیاں جماعتاں سننا اولئک الذین امتحن اللہ قلوبہم او لوگ نے جنہاں دا اللہ ذوالجلال نے امتحان لے آوے اللہ ذوالجلال نے امتحان لے آوے تے امتحان دے اندر پاس ہو گئے امتحان دے اندر کامیاب تے کامران ہو گئے نہیں انہاں واسطے مالک نے انعام کی رکھے آوے امتحان اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم انہاں واسطے مغفرت انہاں واسطے اجر عظیم ہے اللہ دا ولی قرآن پڑھدا پڑھدا دنیا تو گیا وے اور موت دا پتہ کوئی نہیں وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت ان اللہ علیم خبیر
بندے دنیا جڑی ہے دل لان دی جگہ کوئی نہیں، دنیا تے عبرت دا نشان بنا دیتی گئی ہے۔ اللہ اکبر اللہ، دنیا دے تے آیا میں کچھ سالاں دی زندگی لے کر کے آیا ہے، کچھ دناں دی زندگی لے کر کے آیا ہے، کچھ منٹاں دی زندگی، کچھ سیکنڈاں دی زندگی ہے نا۔ اللہ اکبر اللہ، کسے گھر دے اندر کوئی بچہ پیدا ہو جائے، ماں نوں الگ خوشیاں ہوندیاں نے کہ میری اکھاں دی ٹھنڈک ہے، بھیناں نوں الگ خوشیاں نے۔ اللہ ذوالجلال نے سانوں ویر عطا کیتا وے، بھراواں نوں الگ چاہ چڑھے نے کہ اللہ ذوالجلال نے ساڈا بازو مضبوط کر دیتا وے۔ اللہ اکبر اللہ، باپ نوں الگ خوشیاں نے، میرا پتر وڈا ہوئے گا، میرے بڑھاپے دی لاٹھی بنے گا، میرے بڑھاپے دا سہارا بنے گا۔ اللہ اکبر اللہ، لیکن نہ باپ جاندا وے، باپ خوشیاں بھی کر دے، عقیقہ بھی پیا کردا وے، پتر دیاں خواہشاں بھی پوریاں ہوندیاں پیاں نے، بیٹی دیاں خواہشاں بھی پوریاں ہو رہیاں نے۔ اللہ اکبر اللہ، نہ باپ جاندا وے، نہ ماں جاندی ہے، نہ ویر تے بھیناں جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، پتہ کوئی نہیں ساڈا ویر آن والا دنیا تے کنے سال لے کر کے آیا وے۔ اللہ ذوالجلال دا قرآن آندا وے، وما محمد الا رسول قد خلد من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ اللہ اکبر اللہ، حضرت آدم ابو البشر دے باپ حضرت آدم نے اپنے بیٹے انو آرڈر دے دیتا وے، اے ابن آدم جی جاؤ میرے واسطے آب حیات لے کر کے آؤ نا، جاؤ میرے واسطے جنت دا میوہ پھل لب کر کے لے آؤ نا۔ اللہ اکبر اللہ، اے چلے نے ابن آدم لبن واسطے ٹرے نے، رستے دے اندر ایک فرشتے نہ ملاقات ہوئی ہے۔ فرشتہ آندا ابن آدم جی کدھر جا رہے ہو؟ آندے بابا جی نوں آب حیات دی لوڑ ہے، جنت دے پھل میوے دی لوڑ ہے، اسی تے او لین واسطے جا رہے ہیں۔ حضرت ابن آدم نوں آندا فرشتہ کی کرو گے؟ آندے نے بابا جی نے منگوایا ہے تے نالے آکھے آوے آب حیات میں پیواں گا، میری زندگی بڑھے گی، مینوں موت نہیں آئے گی، میں جنت دا پھل میوہ کھاواں گا تے میریاں مرضاں تکلیفاں دور ہو جان گیاں۔ اللہ ذوالجلال دا فرشتہ آندا وے، اے ابن آدم جاؤ اپنے گھر دے اندر چلے جاؤ، اے جڑا اللہ ذوالجلال نے فیصلہ کرنا سی او تے فیصلہ ہو گیا وے، اے جو کم ہونا سی او تے ہو گیا وے۔ ابن آدم آئے نے تے ویکھیا بابا جی دی روح پرواز کر گئی ہے، پتہ کی لگیا وے، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ کہتے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے نا، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذوالجلال والاکرام، ہر چیز فنا ہو جائے گی، ہر چیز ملیا میٹ ہو جائے گی، باقی رہنے تے رب دی ذات نے رہنا میں نا۔ اللہ اکبر اللہ، دنیا دی ہر چیز مٹا دیتی جائے گی، چٹیل میدان بنا دیتا جائے گا، دنیا دے اوتے بنگلے پہ بناونا وے، چاہے دادا زمیناں خرید رہے آساں پہ لاونا وے، اور فلانا کام کراں گا فلانی چیز بناواں گا، لیکن بندے دنیا دا مال دنیا دے وچ ہی رہ جائے گا۔ اللہ اکبر اللہ، باقی رہنی تے رب دی ذات رہے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، باقی اللہ ذوالجلال دی ذات رہے گی، جڑا جاہو جلال والا ہے، جڑا عزت و اکرام والا ہے نا۔ آدنو جاندہ جاندہ پیغامی دے جاواں، اللہ اکبر اللہ، اور نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنی نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، بس رہنا رب دا نام لیا۔ اللہ اکبر اللہ، جڑے پھل سویرے کھڑ دے نے، جڑے پھل سویرے کھڑ دے نے، سب شاماں نوں مرجا جاندے، تیرے دعوے وعدے سب بندیا، تیرے دعوے وعدے سب بندیا، پل وچ روند مٹا جاندے، اڑیک دیاں قبراں بندیا۔ اللہ اکبر اللہ، نوجوانہ تیرے پنڈ دا قبرستان ہے، کدی گیڑا تے
ماریا کرنا ایتھے کنیاں زمیناں دے مالک سو گئے ایتھے کنے مربیاں والے سو گئے کنے جاہ و جلال والے سو گئے کنے حسین و جمیل منا مٹی تھلے آ گئے نہیں اللہ اکبر اللہ کل کی اللہ ذوالجلال دا قرآن فیصلہ پیا کر داوے یا ایوہ الناس اتقوا ربکم واخشوا یوما لا یجزی والد عن ولدی ولا مولود هو جاز عن والده شیئا ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور اے تیرا غرور زمین دے اندر ملا دیتا جائے گا اے تیرا جاہو جلال زمین دے اندر ملا دیتا جائے گا اے تیری شان و شوق زمین دے اندر ملا دیتی جائے گی اللہ اکبر اللہ اے تیری ذات نو زمین دے اندر ملا دیتا جائے گا پاویں جاٹے پاویں گجر رانا جڑی مرضی ذات داویں ایک دن ایسا آئے گا کل نفس ذائقۃ الموت جڑی زمین تو بنے اس زمین دے اندر وچ دفنا دیتا جائے گا اللہ اکبر اللہ اور نہ توپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنی نہ ماں بندیا اور نہ ہر شے نہیں آخر مک جانا بس رہنا رب دا نا بندیا اور تو منہ وچ رب رب کرنا ہے اللہ اکبر اللہ آج دا مسلمان نام دا مسلمان رہ گیا وے آج دا مسلمان نمازاں پڑھن والا دکھاوے دیاں کردا پہ آوے اللہ اکبر اللہ اور تم منہ وچ رب رب کرنا ہے کدی مانے اپنے چوں وی کریا کر جو کچھ قرآن دے وچ لکھیا آئے قرآن مجید دے اندر اللہ ذوالجلال نے لکھیا وے ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث اللہ ذوالجلال دی ذات تو علاوہ علم کوئی نہیں قیامت دا کسے دے کول بارش کی دو نازل ہوئے گی اللہ ذوالجلال دی ذات جان دی ہے لیکن اسی قرآن دا فیصلہ مسترد کر کے اسی خبراں لا لیاں خبراں والے جو دست نے اسی من کر کے بہ گئے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے ماں دے رحم دے اندر کیڑی چیز ہے اور میں اللہ ذوالجلال دی ذات جان دیاں خود کوئی نہیں ہو جاندہ اللہ اکبر اللہ لیکن اسی الٹرا ساؤنڈ کروا کے یقین کر کے بہ جانے ہیں وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا اللہ ذوالجلال دی ذات جانن والی ہے اے جڑا نفس انسان کل کی کمائے گا لیکن اسی کل واسطے امیداں لا لینے ہیں اسی کل نو فلانا کم کران گے کل نو سنو اتنے روپے ملن گے اللہ اکبر اللہ کل نو ساڈا اتنا منافع آئے گا وما تدری نفس بأی ارض تموت اللہ اکبر اللہ ساڈے وچوں کوئی بیمار ہو جائے اسی انے روپے پیسہ لا لو بچا لو زندگی بچا لو اور نہیں اللہ ذوالجلال دا جدوں فیصلہ آ گیا فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ عَنْهُ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ جدوں اللہ ذوالجلال دا فیصلہ آئے گا ایک سیکنڈ دا وعدہ کاٹا نہیں ہوئے گا تو منہ وچ رب رب کرنا ہے اور کدی مانے اپنے چوں وی کریا کر جو کچھ قرآن دے وچ لکھیا آئے کدی اس اتے عمل وی کریا کر اڑیک دیاں قبراں بندیا کل 3 ہاتھ تیری تھاں بندیا اللہ اکبر اللہ وہ بھی پتہ نہیں نصیب ہونی کہ نہیں ہونی ہے نا اللہ اکبر اللہ وہ زمین نام جائیداداں دا مالک ہوئے قبر دی مٹی پتہ نہیں نصیب ہونی ہے کہ نہیں ہونی کفن پانا نصیب ہونا کہ نہیں ہونا نا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا موت نو یاد کریا کرو اللہ ستاں نو ختم کرنے والی چیز موت ہے اینو یاد کریا کرو موت نو یاد کرنا مستحب ہے موت نو یاد کرنا مستحب ہے لیکن موت دی خواہش کرنا نبی پاک نے منع فرمایا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ موت دی تمنا کردا ہے اونوں چاہیے موت دی تمنا کرنی تے شہادت والی موت دی تمنا کرنی ہے اور جڑی موت نبیاں منگی ہے اللہ اکبر اللہ جڑی موت ولیاں منگی جڑی موت صحابیاں منگی شہادت والی موت منگنی چاہیے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون وما تدری نفس بأی ارض تموت اللہ ذوالجلال دی ذات جانن والی ہے کیڑا انسان ہے دی کتھے رو پرواز کیتی جائے گی ان اللہ علیم خبیر
بے شک اللہ ذوالجلال دی ذات ہے سب کچھ جانن والی بڑی باخبر ہے۔ انسان نو چاہیے دنیا دے اندر آیا چند سال ہے کر کے اللہ ذوالجلال نے جو دسے ہے وہ مطابق زندگی گزارنی چاہیے۔ مالک ارض و سما دے کولو دعا ہے کہ جو کچھ میں بیان کیتا ہے اللہ ذوالجلال قرآن مجید دی آیتاں دے